آج پاکستان چ طلاق دی شرح تے ریشو کیوں زیادہ ہے؟ وکیل صاحب نو پوچھو، اے پچھلے سال 60,000 کیس طلاق دا کلے دا دائر ہویا ہے، میں دسو 1,20,000 کرانہ متاثر ہویا ہے۔ وہ دی وجہ کیا ہے؟ اسی اپنی بیگم نو اپنی عزت نہیں سمجھ دے، وہ دی سیف الماری چ پیسے رکھ کے انہوں تالا مار کے چابی جیب چ پا لینے، ایتھے دکان تے نوکر بٹھانے، انہوں کہنا گلے تے بیٹھی، میرا فیکٹری چ نوکر بٹھانے، انہوں کہنا گلے چ بیٹھ جاویں۔ مینوں سوچ کے جواب دے، ایک نوکر 10,000 دا ملازم ہے، 8 گھنٹے تیرے کو ڈیوٹی کردا ہے، انہوں اپنے گلے تے بٹھانا ویرا امان تے تماز سمجھنا ہے۔ مینوں دس، جس عورت نے ماں چھڈی تے تیرے واسطے، بہناں چھڈیاں تے تیرے واسطے، بابل چھڈیا تے تیرے واسطے، سہیلیاں چھڈیاں تے تیرے واسطے، رشتہ دار چھڈے تے تیرے واسطے، سب کچھ چھڈ کے 20 سال دیاں محبتاں چھڈ کے تیرے گھر آ گئی۔ مینوں دس سجنا، تو دی سیف الماری چ پیسے رکھ کے تالا مار کے جیب چ پا لویں۔ مینوں دس، تو انہوں نکرانی بھی نہیں سمجھیا۔ جڑیاں لڑکیاں نے جلوس کڈیا میرا جسم میری مرضی، اے دے پیچھے تیرا ایکشن ہے، پھر انہاں دا ری ایکشن ہے۔ اگر تو عورت نو اسلام والے حقوق دیتے ہوندے، شریعت نے کیا ہے؟ عورت مرد دے کر دی چوکیدار ہے، یعنی جو کچھ پیا ہے وہ دی راکھی کرن والی عورت، مرد باہر کام کرن جاندا ہے۔ مینوں دس، اسلام دے نقطہ نظر دے مطابق تو کتنیاں اپنیاں بیویاں نو سیفاں دیاں چابیاں دتیاں، مکلاوے دے پیسے تو چھین لینے، تیری ماں دی اپنی بیوی نو 5 سال پیسے نہیں پھڑانے، اینو روٹی ملدی، اینو کپڑا ملدا ہے۔ میرے ویروں، روٹی کپڑا تے جیل چ قیدیاں نو ہی ملدا ہے۔ تو اپنی بیوی نو قیدی بھی نہیں سمجھیا، نکرانی بھی نہیں سمجھیا، نوکر تے بھی بندہ اعتماد کردا ہے۔ حضرت امام ربی انہاں دے والد 30,000 دینار اپنی بیگم نو پھڑا کے گئے۔ حضرت فضل ابن عباس، ایک کون نبی پاک دا پتریر، انہاں دے باپ دا نام حضرت عباس بن عبد المطلب ہے۔ عباس بن عبد المطلب جدوں مکیوں نبی پاک دے نال لڑن واسطے آئے، بدر چ قیدی بن گئے۔ 30,000 دینار اپنی بیوی ام فضل نو دے کے آئے۔ نبی پاک دا معجزہ حضور نے دسیا، میرے نبی آندے نے چاچا 18,000 اپنا دے، 12,000 میرے پتر بھی دے، میرے پتریر دا دے۔ دیا تینوں پتہ ہے چاچا میرے رب نے دس دیتا ہے، او جڑا ام فضل نو دے کے آیا پوڑیاں تھلے نپیا ہے۔ ذرا سنیا جے، میرے نبی کریم نے ادوں دستا کہ عورت نو ارب پیسے پھڑا کے آندے سے۔ اج پاکستان چ کیڑی مار وج گئی ہے، اسی اپنے جسم دے حصے نو قرآن کہندا عورت مرد دا لباس ہے، مرد عورت دا لباس ہے، میاں بیوی دی عزت ہے، بیوی میاں دی عزت ہے۔ آج کتنے بیٹھے جے جڑے اپنیاں بیویاں تے اعتماد نہیں کردے، انہاں پاکستان چ دوسرے نو کی اعتماد دی نظر نہ دیکھ، جس نو اپنے جسم سے یقین نہیں۔ اے لباس نا میرا، مینوں کوئی بندہ کوئی مولوی جی اے تے میں پان دی تھوک سٹ لاں، مینوں کہنا یا کر اتھے دفع ہو پر تو ایتھے پان سٹنا۔ اوے میں اپنے لباس تے کسی نے تھکن نہیں دیندا، چلیا تو اپنے لباس تے چوری دا کیس پوانا چاہنا ہے؟ تیری بیگم نو جدوں تو تالا مار کے چابی جیب چ پائے گا، ننانا اگے بھی چورنی، سس اگے بھی چورنی، درانی اگے بھی چورنی، جٹھانی اگے بھی چورنی۔ مینوں دس، جس عورت نے سب کچھ چھڈ کے الٹس کلٹس کار چ بیٹھ کے تیرے نال حویلی آنا پسند کیتا ہے، ماں باپ چھڑ کے، ہجے بھی کوئی اعتماد تے ازمان والی گل ہے جیڑی سب کچھ چھڑ کے تیرے کول آ گئی۔ کلمہ پڑھ کے دسو، پھر ایسیاں عورتاں ہی بندیاں نو زہر دیندیاں کہ تینوں میرے تے اعتماد نہیں تے انج تے انج ہی۔ پھر وکیل صاحب کو کیس ہوندا، کلمہ پڑھ کے دسو انج ہو رہا کہ لمحہ فکری ہے